بسم اللہ الرحمن الرحیم اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 29 ربیع الثانی سن 1444 ہجری بمطابق 5 نومبر سن 2022 امام الانبیاء والمرسلین اکرم الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی سیرت طیبہ دے عنوان نال اج اے 10واں اور انشاءاللہ الرحمن اس سال دا اس عنوان تے آخری جمعہ ہے۔ ویسے تو کئی عنوان ہوتے نے کہ جنہ دے بارے کسی خطیب کو مواد زیادہ ہوتا ہے تو وہ یہ بات کہندا ہے کہ یہ عنوان وقت طلب ہے، توحید دا عنوان ہوئے عموماً یا سیرت النبی دا عنوان ہوئے، اسی کہنے آئے وقت طلب عنوان ہے، لیکن سیرت النبی صلی اللہ علیہ وسلم دا عنوان وقت طلب نہیں بلکہ زندگی طلب عنوان ہے۔ زندگیاں دا اختتام ہو سکتا ہے پر سیرت نو بیان کرن دا حق ادا نہیں ہو سکتا۔ سیرت النبی دے حوالے نال بیان کرن تو بعد 10 جمعے پڑھان تو بعد مطلب یہ نہیں کہ سونے دی ہن سیرت ختم ہی ہو گئی ہے، بلکہ اس تو بعد دیگر جو دین اسلام دے عنوانات اسی بیان کرنے نے ہے وہ بھی سونے دی سیرت کی خیال ہے گل، اور یہ میں کولوں نہیں کرتا، میں اپنی تے تہاڈی اماں سیدہ عائشہ دی زبانوں سنانا رضی اللہ عنہا۔ پوچھن والے نے پوچھا اماں جی پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اخلاق دے بارے تے دسو، کچھ آپ دے سونے اخلاق دیاں جھلکیاں پیش فرماؤ ساڑھے سامنے۔ اماں جی نے فرمایا اتقرأ القرآن، کیا تو قرآن پڑھنا ہے؟ کہندا جی ماں جی قرآن تے جنی اللہ توفیق دے پڑھ لیدا ہے۔ فرمایا جے قرآن پڑھنا ہے تو پھر کانا خلقہ القرآن، اس سارے دا سارا قرآن ہی سونے نبی دا اخلاق ہے۔ یہ مطلب ہے کہ باقی جڑے موضوع میں بیان اللہ دی توفیق نال کرنے نے تساں اللہ دی توفیق نال سننے نے ہے وہ بھی سیرت ہے، وہ بھی تو آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تعمیر کعبہ دے مراحل تو بعد یا غریب لوگاں دی مدد، گرے پڑے لوگاں دا سہارا بننا، یا کسے مہم تے آپ صلی اللہ علیہ وسلم نے چلے جانا، لیکن جدو آپ نو فراغت میسر آندی تے میرے پیغمبر اکیلے رہنا تنہا رہنا زیادہ پسند فرماندے۔
اور تنہائی دا استعمال میرے تواڈے ورگا نہیں کرتے. اور گل یاد رکھنا، اپنے ظاہر نو، اپنی محفل نو، اپنی جلوت نو پاک رکھنا، لوگاں دے سامنے حاجی اور صوفی بن کے رہنا، یہ گل کوئی ایڈی بہادری والی نہیں. بہادری والی گل یہ کہ خلوت تنہائی پاک ہو. اور ساڈے تنہائی دے اندر معمولات مشغولات کی ہوندے نے، تانوں بھی پتہ ہے سانوں بھی پتہ ہے. لیکن چیدہ چیدہ لوگ نے کہ جنہاں اپنی تنہائی اللہ دے نام تے وقف کر دیتی. سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر نو کچھ ایک برتن دے اندر مشکیزے دے اندر پانی دے دیاں، برتن دے اندر کچھ کھان پین دا سامان یعنی ستو وغیرہ کھجوراں وغیرہ ڈال کے دے دیاں. میرے پیغمبر ایک کھانا پانی لے کے مکے تو 2 میل دے فاصلے تے کوہ ہرا دے مقام تے ایک غار ہے جس نو غار ہرا کیا جاندہ ہے. اور ویکھو اس غار ہرا نو یہ شرف ملیا کہ اے دے تے میرے پیغمبر سونے تے پہلی وحی نازل ہوئی. چونکہ اے دے تے اللہ دا قرآن آیا، اس قرآن دی نسبت نال اس پہاڑ دا، جس پہاڑ تے غار ہرا واقعہ ہے، اس پہاڑ دا نا ہی جبل نور پہ گئے. سبحان اللہ. نور والا پہاڑ، جبل نور. کیوں نور والا پہاڑ ہے؟ یہ تے نور اتریا ہے. قرآن دے نور ہونے جو کوئی شک ہے کسے نو؟ قد جاءکم من اللہ نور و کتاب مبین. لوگو تواڈے کول آ گیا جے نور. قد جاءکم من اللہ نور، تواڈے کول نور آ گیا جے. وکتاب مبین، تے واضح کتاب تواڈے کول آ گئی ہے. معلوم ہوتا ہے قرآن جتھے کتاب مبین ہے، قرآن جتھے کتاب حکیم ہے، قرآن جتھے قرآن کریم ہے، قرآن جتھے قرآن مجید ہے، اتھے قرآن نور بھی ہے. کی ہے؟ وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ روحا من امرنا ولكن جعلناه نورا نهدي به من نشاء من عبادنا وإنك لتهدي إلى صراط مستقيم. اللہ فرماندے نے اے میرے پیغمبر سونیا، اسی طرح اسی تیرے ول جبریل نو بھیجنے ہاں، تیرے ول وحی کرنے ہاں. وَلَٰكِن جَعَلْنَاهُ نُورًا، اے میرے نبی سونیا جیڑی شے میں تواڈے تے نازل کیتی ہے وہ نور ہے. وہ کی ہے؟ انہوں اسی نور بنایا ہے. اور نہدی بہی من نشاء من عبادنا، اس نور دے ذریعے اسی اپنے بندیاں میں جو جنوں چاہنے ہیں ہدایت دے دینے ہیں. اللہ اکبر. معلوم ہوندہ ہے قرآن نور ہے. بولو قرآن انج سمجھ نہیں آئی. آؤ پھر تانوں دوجے طریقے نال سمجھائیے. حضرت یزدانی رحمت اللہ علیہ فرماندے سن کئی لوگ قرآن نو نہیں مندے، نبی دے فرمان نو نہیں مندے تے او بابیاں تے لگے نے. تسی قرآن نو بھی مندے ہو، سونے نبی دے فرمان نو الحمدللہ مندے ہو، پر آؤ تانوں ایک بابا بھی سنا دئیے. بابا کہندا اے قرآن نورانی شیشہ.
اے قرآن نورانی شیشہ تے رب دا راہ وکھاوے، جیڑا پڑھ کر عمل کماوے او کیوں نہ جنت جاوے۔ جنہ دلاں وچ نور حقیقی او پڑھ پڑھ عمل کماون، جو نہ بینے قلب کمینے او راہوں بھول بھول جاون۔ اللہ وقت تو ایک قرآن کی ہے نور، آکھو کی ہے قرآن دے نور ہونے چ کوئی شک نہیں، جب محبت نال دسو قرآن کی ہے نور ہے۔ اللہ اکبر۔ تو جس پہاڑ تے اتریا وہ پہاڑ کی ہے جبل دا معنی پہاڑ تے جبل نور دا معنی نور والا پہاڑ۔ اللہ اکبر۔ اس پہاڑ دے اندر غار ہے جو غار ہرا ہے، میرے پیغمبر سونے اس غار دے اندر تشریف لے جاندے، خلوت نشینی کر دے، تنہائی اختیار کر دے، لیکن اس تنہائی دے اندر کر دے کی نے؟ تیرے میرے وانگو موبائل نہیں چلاندے، ڈرامے نہیں ویندے، فلماں نہیں ویندے، گانے نہیں سن دے، تنہائی دے اندر میرے سونے نبی کر دے کی نے؟ کدے آسمان وال نگاواں اٹھا لیندے نے، سوچ دے نے ایڈا وڈا آسمان بنایا کنے میں، اس آسمان نو کھلارن واسطے شے کیڑی لگی ہوئی ہے؟ نہ تے کوئی پلر نظر آندا ہے، نہ کوئی بیم نظر آندا ہے۔ کدے زمین وال نظر دوڑاندے نے، ایڈی وسیع و عریض، ایڈی فراخ تے کشادہ زمین، ایدا بنان والا کون ہے؟ کدے سورج وال ویندے نے، ایدا چمکان والا کون ہے؟ کدے ستاریاں تے چناں وال ویندے نے، انہاں نو چڑھان تے دمکان والا کون ہے؟ اللہ اکبر کبیرہ۔ اللہ دا قرآن بھی بیان کردا ہے، فرمایا ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب الذین یذکرون اللہ قیاما الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت ھذا باطلا سبحانک فقنا عذاب النار۔ اللہ والے کون نے؟ اللہ فرماندے نے اے زمین تے آسمان دی پیدائش دے اندر، رات اور دن دی تبدیلی دے اندر عقل مند لوکاں واسطے نشانیاں نے۔ کدے واسطے؟ اللہ ہن سانوں کی پتہ ہے عقل مند کون ہے؟ کسے دے کیڑا متھے تے لکھیا ہے کہ فلانا عقل مند ہے؟ اللہ عقلاں دین والیا تیرے کو پوچھنا چاہنے ہاں، تیرے کو جاننا چاہنے ہاں عقل والے ہیں کیڑے؟ فرمایا الذین یذکرون اللہ قیاما الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض۔ اللہ فرماندے نے عقل والے ہونے جڑے کھلوتے ہون تے مینوں یاد کر دے نے، بیٹھے ہون تے مینوں
مینوں یاد کردے نے پاویں کروٹاں دے بل لیٹے ہون یاداں پھر بھی میریاں تصورات میرے تخیلات میرے اللہ فرماندے نے پھر عقل والے کون نے وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وہ ہر ویلے میری بنائی ہوئی تخلیق تے غور و فکر کردے ہی رہندے نے معلوم ہوندہ ہے جیڑا زمین و آسمان دی تخلیق وچ غور و فکر کردا ہے وہ عقل مند ہے وہ کی ہے تے سب تو وڈے عقل مند کون نے میرے آقا جناب محمد الرسول اللہ تے سونے دی بھی تنہائی دی عبادت اے ہوئی کی کہ اللہ دی تخلیق وچ غور و فکر کر دے کی کر دے نے اللہ اکبر تے عقل مند جدو زبان تو بول دے نے انہاں دیاں بولیاں کی ہوندیاں نے اسی پنجابی چاہنے ہیں نا فلانا بولدا ہے تے وکھیوں ہی بولدا ہے عقل مند وکھیوں نہیں بولتے وہ جدو بولدے نے کی آندے نے ربنا ما خلقت هذا باطلا ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار کی کہندے نے اللہ سونیا جو تو پیدا کیتا ہے وہ فضول پیدا نہیں کیتا ما خلقت هذا اللہ جو کچھ بھی تو پیدا کیتا ہے نا ما خلقت هذا باطلا اللہ یہ باطل نہیں جو کچھ تو پیدا کیتا ہے اللہ تیرا پیدا کیتا ہویا بھی فضول نہیں تے رہی گل تیری سبحانہ کا تو تے ہے ہی پاک ہے فاقینا عذاب النار تے اللہ سانو جہنم دے عذاب تو بچا کے رکھی اے ہے عقل مند لوکاں دے وظیفے عقل مند لوکاں دیاں بولیاں اونا دے نغمے اونا دے ترانے جس چیز نال او اپنے آپ نو رتب اللسان رکھتے نے اے او چیزاں نے اللہ اکبر تو میرے پیغمبر سونے غار دے اندر چلے جان دے رمضان المبارک دا مہینہ ہے اللہ اکبر کبیرہ رمضان دی 21 تاریخ ہے سوموار دی رات ہے اللہ اکبر کبیرہ اگست دی 10 تاریخ ہے الرحیق المختوم دے حوالے نال اور قدرتی ویسے اتفاق ہی انہوں کہو الرحیق المختوم میرے سامنے پئی ہے جی اللہ اکبر اس کتاب دے اندر 10 اگست لکھیا ہوا ہے میرے پیغمبر سونے تے جدو پہلی وحی نازل ہوئی 21 رمضان سوموار دا دن تے اگست دی 10 تاریخ اللہ اکبر میرے پیغمبر سونے اسی طرح ہی غار دے اندر تشریف فرمانے ایک جسم آیا ایک جسم اور جسم کی ڈاک ہوئے مشرق تو لے کے مغرب تک کو جسم پھیلیا ہو آسمان دے کنارے پر نے کوئی ہور شے نظر آندی نہیں سوا او دے تو او ہے کہ یہ جبریل کون ہے بولو میں اسرائیل تے نہیں آکھیا جڑا ڈر دے ہو سارے کون ہے اللہ اکبر تو جبریل امین جس نو روح الامین بھی قرآن نے کیا ہے اور بخاری شریف ہے جو میرے پیغمبر سونے نے فرمایا جبریل دے 600 پر نے کنے 600 پر جبریل علیہ السلام دے ہون 600 پر ہون مشرق تو مغرب تک جسم پھیلیا آیا ہوئے دسو انہوں ویکھ کے لرزہ تے ہونا آنا ہی ہے نا پھر تھوڑی جی حیبت وحشت دہشت اسی کی آنے اپنے ڈولے کٹ کے دہشت ہی بڑی ہے تے او تے جبریل ہے فرشتہ ہے اللہ اکبر جبریل آیا میرے پیغمبر سونے نو آ کے سینے نہ لایا تے کہندا اقرا یا محمد
اقرا یا محمد، اے محمد سونیا پڑھو۔ میرے آقا فرماندے نے ما انا بقارئ، اوے میرے کولوں کی پڑھوانا چاہنا ہے، میں تے کسے سکولے گیا ہی نہیں۔ میرے کولوں کی پڑھوانا چاہنا ہے، میں تے کسے سکول داخلہ لیا ہی نہیں۔ اللہ اکبر، ما انا بقارئ، میں پڑھیا ہویا نہیں۔ میرے پیغمبر سونے نے فرمایا، پھر جبریل نے مینوں سینے نال لایا تے لا کے گھٹیا۔ اللہ اکبر کبیرہ، اینا گھٹیا میرے پیغمبر فرماندے نے میری طاقت جواب دے گئی۔ زور نہ مینوں سینے لایا، پھر مینوں چھڈیا، پھر آندا اقرا یا محمد، سونیا پڑھو۔ میرے آقا نے پھر وہی جواب دیتا، ما انا بقارئ، میں تے پڑھے ہی نہیں۔ حضرت مولانا قاری عبدالحفیظ فیصل آبادی، اللہ اس اپنے قرآن دے، اپنے نبی دے حدیث دے مبلغ اور قاری تے اپنی بے شمار رحمتہ نازل فرمائے۔ بہت پیارا ایتھے ایک نقطہ بیان کر دیں۔ فرماندے نے جبریل دے پڑھایا میرے پیغمبر سونے نہیں پڑھے، دو بار سینے لایا جبریل نے، میرے پیغمبر نہیں پڑھے۔ جدو جبریل نے چھڈیا، خود میرے پیغمبر دی زبان تو جاری ہو گیا، اقرا بسم ربک الذی خلق۔ ایسا کیوں ہویا؟ فرماندے نے کل نو کو بدبخت انج نہ کہندا پھرے اور تہاڈا نبی تے جبریل تو پڑھیا ہے، ساڈا نبی جبریل تو نہیں پڑھیا، رب جلیل تو پڑھیا ہے۔ اللہ اکبر، اللہ میرے مبلغین تے راضی ہو جا، سانو بھی اس للہیت نال انہاں دے نقش قدم تے چل کے اللہ اپنی رضا نو ملحوظ رکھ کے اپنے دین دی تبلیغ دی توفیق عطا فرما۔ اللہ اکبر۔ تو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم سینے نہ لایا، دو باری آکھیا پڑھو، میرے آقا فرماندے نے میں کی پڑھا، تیسری بار سینے نہ لایا تے جبریل کہندا اقرا بسم ربک الذی خلق، اقرا بسم ربک الذی خلق، سونیا اس رب دے نام نال پڑھو جن نے پیدا کیتا ہے۔ ہن جبریل نے میرے پیغمبر سونے نو جدو چھڈیا ہے، اللہ نے آپ ہی میرے پیغمبر دی زبان تے جاری کر دیتا ہے، اقرا بسم ربک الذی خلق، خلق الانسان من علق، اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم۔ اے پہلیاں 5 ایتاں نے جڑے میرے پیغمبر تے سب تو پہلی وحی آئی۔ کنیاں ایتاں؟ ترجمہ کی ہے اقرا بسم ربک الذی خلق، اے میرے پیغمبر اس رب دے نام نال پڑھو جن نے پیدا کیتا، خلق الانسان من علق، انسان نو ایک پھٹکی تو ایک لوتھڑے تو پیدا کیتا، اقرا و ربک الاکرم، اپنے اس رب دے نام نال پڑھ جڑا بڑی عزت والا ہے، الذی علم بالقلم، جن نے قلم دے ذریعے انسان نو تعلیم دیتی، علم الانسان ما لم یعلم، او کچھ انسان نو دسیا جو یہ جاندا بھی نہیں سی۔ اللہ اکبر۔ باقی سب نو اللہ نے پڑھایا قلم نال، سونے نو پڑھایا اپنے کرم نال، اور باقی سارے نو قلم نال، میرے سونے نبی نو اپنے کرم نال۔ اللہ اکبر۔ اے 5 آیات میرے پیغمبر سونے تے نازل ہوئیاں۔ ہن میرے پیغمبر سونے نے چونکہ جبریل نو ویکھیا ہویا سی، ادھروں 3 واری جبریل نے سینے نال لایا ہے تے لایا بھی چنگا گھٹ کے وے۔ میرے پیغمبر سونے دی طبیعت ڈری ہوئی ہے، آپ نو بڑا تیز بخار چڑھ گیا ہے۔ میرے پیغمبر سونے اتھوں اٹھے،
घर तशरीफ ले आए, आके मेरे पैगंबर सोने लेट गए ते लेट के मेरे आका बार बार बेचैनी नाल बेकरारी नाल कहंदे ने ज़म्मिलूनी दस्सिरूनी ज़म्मिलूनी दस्सिरूनी। ओए मेरे घर वाले हो मैनू कंबल दे दियो, मैनू कोई चादर दे दियो। खशीतु अला नफसी, मैनू अपने बड़े बड़ा डाडा धुड़कू लगा होया, मैनू लगता है जिवें मैं बचना ही नहीं। अल्लाहु अकबर। सैयदा खदीजा रजी अल्लाह तआला अन्हा आईयां, एक कंबल पकड़िया है, मेरे पैगंबर सोने ते कंबल देना शुरू किया, नाल सीरतुन नबी ते तकरीर करनी शुरू कर दी। क्यों भाई अम्मा खदीजा दी जुबानों सीरत सुनावा सोने नबी दी, और जिस बंदे दी गवाही ओदे घरों मिल जाना समझो वो बंदा है। क्यों भाई मानते हो इस चीज़ नूं? बाहर तो सारे चौधरी बन जाते हैं, बाहर मौलवी भी सारे बन जाते हैं। अल्लाह अकबर। आंदे ने बीवी ने वेख्या ना, औरत एक ने एक बंदा हवा च उड्डन दिया है, हवा च उड़दा पिया। अल्लाह अकबर। रात नूं ओहदा खामद घर आया, उन्हें दस्सिया भई अज तो मैं वेख्या एक बंदा हवा च उड़दा सी पिया, क्या सोहणियां ओहदियां जुल्फां सन, क्या उन्होंने फन सी, क्या सोहना उड़दा सी पिया। आंदा अच्छा वेख्या सही? आंदी आहो वेख्या सी। आंदा वो तो मैं सां। की आंदा? वो तो मैं सां। आंदी तां ही डोले खान दिया। पहला बड़ा सोहना उड़दा सी, जदों पता लगा ये अपना ही है तो फिर की आंदी है, तां ही डोलन डियास है। अल्लाह अकबर। घर के अंदर अपना आप मनवाना सौखा, एडा सौखा कई मनवा भी लेंदे ने। अल्लाह अकबर। तो सैयदा खदीजा मेरे पैगंबर सोने ते कंबल उड़ा रही ने या चादर दे रही ने, ते जुबान तो की फरमांदियां ने। मेरे पैगंबर सोने ने जदों फरमाया, बार बार कहते ने खशीतु अला नफसी, मैनू अपनी जान दे बारे बड़ा डर लगा होया है, मैनू इंज लगता है मैं बचना ही नहीं। ते सैयदा खदीजा कहदियां ने ना ना मैं सदके जावां, इहो जिहियां गल्लां ना करया करो, मैं कुर्बान जावा ना इंज आखो। इन्नका लतासिलुर राहिमा व तहमिलुल कल्ला व तक्सिबुल मअदूमा व तकरिज ज़ईफा व तस्दुकुल हदीसा व तुईनु अला नवाइबिल हक कल्ला वल्लाहि मा युख़ज़ीकल्लाहु अबदा। फरमांदियां ने अम्मा जी, इन्नका लतासिलुर राहिमा, सोनिया तुसी ते सिला रहमी करन वाले हो। इन्नका लतासिलुर राहिमा, सोनिया तुसी ते सिला रहमी करन वाले हो। व तहमिलुल कल्ला, सोनिया महबूबा तुसी ते माड़ियां दे बोझ चुकन वाले हो। व तक्सिबुल मअदूमा, जेड़े कमा नहीं सकते सोनिया तुसी ते उन्हां नूं कमा के देण वाले हो। व तकरिज ज़ईफा, सोनिया तुसी ते मेहमान दी इज्जत करन वाले हो। एक हदीस च आउंदा है व तस्दुकुल हदीसा, सोनिया तुसी ते सच्ची करन वाले हो, तुसां कदे झूठ बोले ही नहीं। व तुईनु अला नवाइबिल हक, हक दे मामलात दे अंदर तुसी ते लोकां दी मदद करन वाले हो। जिस बंदे विच इन्नियां खूबियां होण, कल्ला वल्लाहि ला युख़ज़ीकल्लाहु अबदा, मैं अल्लाह दी कसम खा के कहनी हाँ, अल्लाह कदी इहो जे बंदे नूं ज़ाया करदा ही नहीं। लो हुण तसल्ली मिल गई बीवी अल्लों, किधरों? ते बीवी अल्लों तसल्ली होवे ते फिर समझो घर सुकून दा गहवारा है। ते जिवें मेरे पैगंबर सोने परेशान होकर घर तशरीफ लियाए ने, जे उत्थे सैयदा खदीजा भी वाह वेला शुरू कर देंदियां की बनना सी?
میرے پیغمبر دی پریشانی گھٹنی سی کہ اور ود جانی سی؟ اللہ اکبر۔ میرے پیغمبر سونے پھر بھی کچھ بخار محسوس کرتے ہیں، سیدہ خدیجہ نو سارا واقعہ سنایا۔ سیدہ خدیجہ فرمادیاں نے سونیا پریشان نہ ہو، میرا ایک چچا زاد بھائی ہے، او دا نام ہے ورقہ ابن نوفل۔ ورقہ ابن نوفل اے عیسائی العقیدہ سی، تورات اور انجیل دا ماہر بھی سی، اور عبرانی زبان دے اندر تورات لکھن دا بھی یہ ورقہ بن نوفل کام کردے سن، تورات دے لکھاری سن، کاتب سن۔ اللہ اکبر، کاتب بھی سن تے تورات اور انجیل دے عالم بھی سن۔ تو سیدہ خدیجہ نے کیڑے پاسے دا رخ کیتا؟ عالم دین والے پاسے دا۔ کدھر؟ اسی کی آنے ہاں اینو کچھ ہے، اینو باہر دی کچھ ہے لڑ گئی ہے تے اینو کھڑیے فلانے عامل کو۔ کتھے کھڑیے؟ پیر صاحب کو، عامل صاحب کو۔ اللہ اکبر، انہاں بھی پھر تعویذ دے دینا، پتہ نہیں ہوں وہ بگڑدا ہے یا سوردا ہے، بگڑیا ہے اپنے گھاٹے وعدے دی وجہ تو، سوریا ہے تے اللہ دی رحمت نال تے نہ لگ جانے جی فلانے نے تعویذ دیتا سی نا تے ادھروں خیر پیا، ادھروں منڈا ملیا آکھنا فلانی تھاؤں خیر پیا ہے، تو جے وہی منڈا اللہ نہ کرے مر گیا تے آکھنا اللہ دا حکم، مر گیا تے اللہ دی ڈیوٹی صرف مارن دی، ہاں دین دی کسے اور دی۔ اللہ اکبر۔ تو کسے عامل، کسے تعویذ دان یا کسے ایسے بندے دا رخ نہیں سیدہ خدیجہ نے کیتا، عالم دین دا رخ کیتا ہے۔ تسی بھی کسے عالم دین نال رابطہ کریا کرو، تو انو قرآن تے حدیث دا کوئی ٹوٹکا، کوئی وظیفہ دسے گا، اللہ بگڑیاں سوار دے گا۔ ادھر ادھر نہ جایا کرو، نہ ایمان خراب کریا کرو تے نہ جیب ویلی کرایا کرو۔ ایمان بھی بچاؤ، جیب بھی بچاؤ، بچدا کیویں میں قرآن تے حدیث وال لاؤ۔ اللہ اکبر۔ تو سونیا چلو نا، میں تانوں اپنے ورقہ بن نوفل چچا زاد بھائی کو لے کے جانی ہاں۔ 150 سال دے قریب ورقہ بن نوفل دی عمر تے اکھاں تو نابینے ہو چکے ہیں، اکھاں تو نابینے ہو چکے نے، اور بڑے عمر رسیدہ کمر کویدہ۔ اللہ اکبر۔ اے ورقہ ابن نوفل اور انہاں دیاں جیڑیاں اے بروٹے نے، بڑھاپے اور ضعف اور کمزوری دی وجہ تو اکھاں دیاں پلکاں دے اتے آ کے گرے ہوئے، اتنے کمزور۔ سیدہ خدیجہ میرے پیغمبر سونے نو لے کے آئیاں، آ کے کہیں دیاں نے، اے ورقہ بن نوفل جی، اے میرے شوہر دی گل سنیا جے، اے میرے سرتاج دی گل سنیا جے۔ میرے پیغمبر سونے نے فرمایا چاچا جی انج دا بندہ ویکھیا ہے، انج دا جسم ویکھیا ہے، انہیں انج دیاں گلاں کیتیاں نے۔ ورقہ ابن نوفل نے سر چکا لیا ہے، سوچنا شروع کر دیتا ہے۔ تھوڑی دیر بعد سر اٹھایا تے کہندا خدیجہ مبارک ہووی، نی خدیجہ مبارک ہووی۔ وے ورقہ، اے میرے بھائی ورقہ، میں تے تیرے کول پریشانیاں دا حل پوچھن واسطے آئی ہاں، تو مینوں مبارکاں دے رہا ہے۔ کہندا خدیجہ، اے جیڑا محمد سونا ہے، اگے تے صرف تیرے سر دا تاج سی، آج تو بعد اللہ نے اینو ساری دنیا دے نبیاں دا بھی سردار بنا دیتا ہے۔ اللہ اکبر۔ خدیجہ اے نبیاں دا سردار بن گئی، اے تو ہن تیرا صرف سرتاج نہیں رہا، اے کائنات دا، عالمین دا، مشرقین و مغربین دا سردار بن گیا۔ اللہ اکبر۔ میرے مصطفیٰ ہن محمد الرسول اللہ بن گئے۔
آکھو صلی اللہ علیہ وسلم. ایویں کہندے ہو انہاں نوں نبی سونے دی آمد دی خوشی نہیں, ایویں کہندے ہو سونے دی ولادت دی خوشی نہیں. او جہاں بچہ قرآن حفظ کر کے گھر آئے خوشیاں تے اودیاں وی انمول ہوندیاں نے. حدیث دا عالم بن کے آئے, عربی دان بن کے آئے, وہ پھولیا تے وہ بھی نہیں سماندا. اوے دوستو جیڑا سونا نبی بن جائے سانو دے نبی بنن دی خوشی کیوں نہ ہوئے؟ اسی اس سونے دے تے او سونا ساڈا کیوں بھائی؟ اسی او دے تے او ساڈا. اللہ اکبر کبیرہ. اوے اسا کلمہ نبی دا پڑھیا اے, پلہ گھٹ کے سونے دا پڑھیا اے. اسا کلمہ نبی دا پڑھیا اے, پلہ گھٹ کے سونے دا پڑھیا اے. سانو رنگ محمدی چڑھیا اے, او سانو رنگ محمدی چڑھیا اے. ہن ہور نہ رنگ چڑھاونا اے, او ساڈا پیر محمد سونا اے. سارے جگ دے وچوں من مونا اے, کوئی ایو جیا ہویا نہ ہونا اے. او کوئی ایو جیا ہویا نہ ہونا اے, جنہ چھڈیا او نہ رونا اے. او جنہ چھڈیا او نہ بولو, جنہ چھڈیا او نہ. اللہ سانو گھٹ کے سونے دا پلہ پھڑن دی توفیق عطا فرمائے. کوٹ والیا ایو جا سونے دا پلہ پھڑیے کہ جیڑا جنت جا کے بھی نہ چھٹے. اللہ اکبر. یہ میرا سونا ہے. امام الانبیاء بن گئے, امام النبیین بن گئے, سید المرسلین بن گئے, اکرم الاولین والآخرین بن گئے, شفیع المذنبین بن گئے, رحمت للعالمین بن گئے. اللہ اکبر کبیرہ. میرے پیغمبر سونے تے پھر کچھ عرصہ وہی بند رہی ہے, لیکن میرے پیغمبر دے سینے تے اس جبریل دی دہشت بھی ہے, لیکن جڑی کلام سنی ہے اس کلام دی تاثیر بھی ہے. بعض روایات دے اندر اتھوں تک آندا ہے, ورقہ ابن نوفل کہندا ہے محمد سونیا صلی اللہ علیہ وسلم تو اللہ دا نبی بن گیا ہے. ھذا الناموس الذی انزل علی موسیٰ. اے محمد سونیا یہ تیرے تے اوہی فرشتہ آیا ہے جیڑا موسیٰ پیغمبر تے آیا سی. پھر ورقہ کی کہندا ہے, کاش میں ادو تک زندہ ہوندا جدو مکے والے تینوں مار مار کے مکیوں کڈ دین گے. کاش میں ادو زندہ ہوندا جدو تینوں اس مکے وچوں کڈ دتا جائے گا. میرے آقا سونے متعجب نے, آقا سونے حیران نے. اوے ورقہ چاچا یہ کی گل کہنا ہے؟ مکے والے تے میریاں تعریفاں کر دے نہیں تھک دے, مینوں صادق کہندے نے, مینوں امین کہندے نے. میں جتھوں لنگ جاواں پلکاں راواں وچ وچھاندے نے, مینوں کیویں کڈن گے؟ ورقہ ابن نوفل کہندا اے محمد بیٹیا صلی اللہ علیہ وسلم سونیا جیڑا پیغام تو لے کے آیا ہے یہ پیغام پہلے بھی اللہ دے نبی لے کے آندے رہے نے. جیڑا بھی یہ پیغام لے کے آیا ہے او دے نال ہی دشمنیاں ہویاں نے, تیرے نال بھی دشمنیاں ہون گیاں, تیریاں بھی مخالفتاں ہون گیاں, پر جے میں ادو تک زندہ رواں تے تیری ضرور مدد کراں. لیکن ورقہ نو میرے سونے نبی دا زمانہ نبوت ویکھنا نصیب نہیں ہویا. اللہ اکبر. میرے پیغمبر تے جو مکے والیاں نے ظلم کیتے نے ورقہ نو وہ ویکھنے نصیب تے نہیں ہوئے, لیکن میرے پیغمبر نے شرف دیتا ہے. آپ فرماندے نے ورقہ بن نوفل ہوئے جنہیں میری نبوت اور رسالت دیاں تصدیقاں کیتیاں نے. میں اللہ کو امید رکھنا اے ورقہ جنتی ہے, اے ورقہ ابن نوفل جنتی ہے. اللہ اکبر. کیونکہ سونے نبی دی نبوت دی تصدیق کی تھی.
वर्का इब्न नौफल को उठ के मेरे पैगंबर सोने घर तशरीफ लियाए। आप फरमाते ने खदीजा बड़ी उलझन च पिया, मैनू कुछ समझ नहीं आती, मैं की करा। सैयदा खदीजा रजी अल्लाह तआला अन्हा ने एक तरकीब सोची। कोट इसहाक वाले हो जरा सोचा जे ये सैयदा खदीजा किसी कॉलेज की फारग नहीं, किसी स्कूल की फारग नहीं, किसी यूनिवर्सिटी की फारग नहीं, लेकिन वेखो टोटका कैसा सोचा है। या रसूल अल्लाह ऐ मुहम्मद सोनिया, तुसी कहंदे हो तुहाडी कैफियत बड़ी अजीब है, तुहानू मामला समझ नहीं आ रहा, तुसी डरे बैठे हो। सोनिया महबूबा हुण जदों जिबरील आया, वो फरिश्ता हुण जदों तुहाडे ते आया, जदों तुहानू लगा कि हुण मेरे कोल फरिश्ता आउण लगा है, तुसी जरा मेरे नेड़े हो जाया जे। अल्लाह अकबर कबीरा। मेरे पैगंबर सोने ने कुछ दिनों तो बाद महसूस जिवें जिबरील आ रहे, मेरे पैगंबर सोने सैयदा खदीजा दे नेड़े हो गए। सैयदा खदीजा ने अपने सीने नाल ला के मेरे पैगंबर नू बिठा लिया, अपने वाल नंगे कर दिते ने। फरिश्ता उसे वेले चला गया। अम्मा जी फरमांदियां ने सोने मुबारक होवे सच्चा फरिश्ता जे जिन्हें मेरे नंगे वाल वेखे ते चला गया। जे वो शैतान हुंदा ते उन्हें कदे जाना ही नहीं सी। वाह मां तेरी फिरासत तो सदके, वाह मां तेरी कुव्वते फैसला तो सदके, अम्मा तेरी अकलो सियानत तो सदके। अल्लाह अकबर कबीरा। की फरमानिया ने सोनिया ये सच्चा फरिश्ता जे जेड़ा टुर गया है, ते जे कोई शैतान हुंदा ते उन्हें क्यों नहीं सी जाना। भैनों मेरी ओ माओ, कौम दी ओ बेटियों बहुओ, जे फरिश्ता सी चला गया, शैतान हुंदा उन्हें क्यों नहीं सी जाना। क्योंकि खदीजा मेरी मां दे वाल खुले सन। फरिश्ता खुले वाल वेख के हया करदा है ते शैतान खुले वाल वेख के राजी हुंदा है। क्यों भाई? शैतान खुले वाल वेख के हुंदा है ना। मेरी माओ जे तुहानू शौक है कि तुसी सैयदा खदीजा दियां बेटियां जे तुहानू शौक है कि तुसी सैयदा सौदा दियां धीआं जे तुहानू शौक है कि तुहाडी आइडियल सैयदा ज़ैनब होवे, रुकैया होवे, उम्मे कुलसूम फातिमा होन रजी अल्लाह अन्हुन्ना अजमाइन। आज अल्लाह दे घर दे अंदर इस बात का वादा कर लो कि गैर महरम लोगों के सामने अपने वाल नहीं खोलने। तुसी अल्लाह नाल वादा कर लो, मैं तुहाडे लई दुआ कर देना, अल्लाह तुहानू उन्हां पाक लोगों का जन्नत ही साथ नसीब फरमावे। अल्लाह अकबर। तो मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आपनू हुण रुतबा ओ मिलिया, मर्तबा ओ मिलिया कि जिस मर्तबे जिस मकाम नू कोई अल्लाह दा पैगंबर भी नहीं पहुंच सकता। जेड़ा पहले मुहम्मद बिन अब्दुल्ला सी, हुण जदों अल्लाह जुल जलाल वल इकराम मेरे पैगंबर नू बुलांदे ने ते फखर नाल इस अंदाज नाल बुलांदे ने, फरमाया या अय्युहन नबियो, या अय्युहन नबियो। आखो जा सुभान अल्लाह। मैं दावे नाल कहना कोट इसहाक वालों, रहमान मस्जिद वालों, कोई मैनू साबित करके दिखाए मेरे पैगंबर सोने तो पहला अल्लाह ने किसे नबी नू या अय्युहन नबीयो कह के बुलाया नहीं, किसे उम्मत नू या अय्युहल्लज़ीना आमनू कह के भी नहीं बुलाया। या अय्युहन नबीयो क्या साडे पीरो मुर्शद नू, या अय्युहल्लज़ीना आमनू क्या ते सानू क्या। या अय्युहन नबीयो इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़्निही व सिराजन मुनीरा।
سونے نبی نو ہن فخر نال انج بلاندا ہے یا ایھا الرسول یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک کتے اللہ بلاندا میرے سونے نبی نو تے کی کہندا یا ایھا المزمل کتے بلاندا تے کی آندا یا ایھا المدثر اور کتے کی آکھیا یاسین یاسین حضرت عبداللہ بن عباس عمدۃ المفسرین جنہاں نو میرے پیغمبر سونے نے اللہ کو دعا کر کے دین دا تے قرآن دا مفسر بنوایا ہے فرمایا اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین اللہ میرے چاچے دے پتر عبداللہ بن عباس نو قرآن دا علم دے دے دین دی سمجھ دے دے او عبداللہ بن عباس کہندے نے یاسین دا معنی ہے اللہ کہندے نے اوے سردارا اوے سردار سونیا کدے ماں اپنے پتر نو وڈیاندی ہے کہندی ہے میرا چن پتر کوئی کہندی ہے میرا تھانے دار پتر کوئی کہندی ہے میرا ڈپٹی پتر کوئی کہندی ہے میرا سپاہی پتر میں صدقے جاواں اے جنوں چن کہندی ہے شکل دا وی سونا نہیں رنگ دا وی کالا کلوٹا ہے جنوں تھانے دار کہندی ہے اونوں آپ بیچارے نو لتر کھاندیاں نو وار نہیں آوندا او کون سونا ہے جنوں اللہ نے جو آکھیا ہے او سونے نے او بن کے وکھایا ہے فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم او یاسین دی پگ مایا یاسین دی پگ مایا او میرے نبی پاک اتے او سارا مردائی جگ مایا میرے نبی پاک اتے او سارا مردائی جگ مایا علم نشرہ دا سینہ علم نشرہ دا سینہ او لوکاں دیاں لکھ ٹھاراں او ساڈا مکہ تے مدینہ نہیں آواز نہیں آئی اے مکے تے مدینے نال محبت کرن والیاں والی آواز نہیں او لوکاں دیاں لکھ ٹھاراں او ساڈا مکہ تے مدینہ آواز انج کر کے آوے مسجد رحمان دیاں دیواراں تواڈیاں گواہ بن جان اے دے دروازے گواہ بن جان اللہ سونیا اے بندہ مکے تے مدینے دا دیوانہ اے اینو ضرور مکے مدینے دیاں حاضریاں نصیب فرما دیں او لوکاں دیاں لکھ ٹھاراں او ساڈا مکہ تے مدینہ اے اللہ اکبر کبیرہ او ول کلم دنک سونا ول کلم دنک سونا کی حسن بیان کرا او سر تو پیراں تک سونا کی حسن بیان کرا او سر تو پیراں تک سونا واللیل سے آئیے او واللیل سے آئیے زلفاں دی انج نرمی او موشم بنائیے او زلفاں دی انج نرمی او مولا ریشم بنائیے اللہ
اللہ اکبر کبیرہ۔ میرے پیغمبر سونے تے جدو پہلی وحی آئی اس تو بعد کچھ عرصہ وحی بند رہی ہے، کوئی کہندا 2-2.5 سال دا عرصہ وحی بند رہی ہے، کوئی کہندا نہیں اجے چند دن وحی بند رہی ہے، لیکن اللہ دے کلام دیاں تفسیراں اپنیاں نے۔ میرے پیغمبر سونے ہن بے چین نے، بے قرار نے، کہ تو مینوں وہ آواز دوبارہ آوے تے میں پھر سنا، کتے وہ آواز میرے کنی پوے تے میں پھر سنا۔ حتیٰ کہ اتنی کو میرے پیغمبر سونے نوں بے قراری ہوندی کہ وہی آندی کیوں نہیں، او بندہ یا او فرشتہ ہن میرے کو آندا کیوں نہیں۔ میرے پیغمبر اینے کو بے چین ہوندے، سیرت نگارہ نے مولانا صفی الرحمان مبارک پوری نے لکھیا ہے کہ پیغمبر سونے ارادہ فرما لیندے کہ میں کسے اچھی پہاڑی تے چڑھ کے چھلانگ لگا لواں، میں گر جاواں، میں خودکشی کر لواں، میں مر جاواں، اے آواز مینوں کیوں نہیں پئی آندی۔ اور میرے پیغمبر سونے انج کرن دا ارادہ کر دے بھی، انج کرن دا ارادہ اج سانو کئی تسلی دیندے نے، ہے تے تسلی جائز ہے نا، تسلی کسے نو دینا جائز کام ہے۔ ساڈے بھائی محبت دا اظہار کردے نے، نہ پریشان ہویا کرو، نہ دکھ کریا کرو، نہ غم کریا کرو۔ میرے بھائی آ ویکھ لے، اس سونے نالوں ود کے حوصلے والی شخصیت کوئی نہیں، تے ارادہ کی کردے نے پہ میرے آقا کہ میں پہاڑ تے چڑھ کے اپنے آپ نو گرا لوں۔ اللہ اکبر، اسی اس سونے نالوں بہت زیادہ حوصلے والے نہیں ہو سکتے۔ میرے پیغمبر سونے پہاڑ وال جاندے، آپ پہاڑ تے چڑھ جاندے، میرے پیغمبر سونے اپنے آپ نو گران لگ دے تے جبریل آ کے میرے سونے دے موڈے تو پھڑ لیندے تے کہندے سونیا پریشان نہ ہوو، تسی اللہ دے سچے رسول ہو۔ 2-3 بار میرے پیغمبر نے انج کیتا، پہاڑی تے چڑھے، ارادہ کیتا گرن دا، جبریل نے آ کے تھم لیا، سونےو نا تسی اللہ دے سچے رسول ہو۔ آخر ہن کچھ دیر تو بعد، متعین نہیں کہ کنے دن تو بعد، بعض کہندے نے 2-2.5 سال دے عرصے تو بعد، لیکن الرحیق المختوم والے نے لکھیا ہے کہ یہ بات صحیح نہیں، چند دن تو بعد میرے پیغمبر دی جدو پریشانی ود گئی حد تو زیادہ، ہن میرے پیغمبر اسے پریشانی دے عالم دے اندر اپنے کر لیٹے نے۔ میرے پیغمبر سونے تے دوسری وحی آئی تے فرمایا یا ایھا المدثر، دوسری وحی تو ہی اللہ دا تے سونے نبی دا پیار پہ گیا ہے۔ ویکھیا نا، سونے نے چادر لئی ہے تے اللہ نے اوویں بلایا۔ اسی کی پیار نال کیویں بلانے ہاں اپنے محبوب نو، جہدے نال محبت ہوے، انہیں سوٹ سونا پایا ہوئے تے اسی کی آنے ہاں سونے کپڑیاں والے ہو، گل تے سن لا، آنے ہاں کہ نہیں؟ اللہ اکبر۔ تے جے ٹوپی سونی پائی ہوئے آنے ہاں نا، اللہ اکبر۔ اللہ نے ویکھیا سونے نے چادر لئیے تے ایدوں سونا تے ہے بھی کوئی نہیں، ایدوں سونا تے ہے بھی کوئی نہیں۔ اللہ نے اس نسبت نال بلایا، یا ایھا المدثر، چادر لے کے سون والیا سونیا، قوم اٹھ کھلو، قوم اٹھ کھلو سونیا۔ یا اللہ اٹھ کے کی کرنا ہے؟ فرمایا فانذر، میں تینوں نذیر بنا کے بھیجے ہے سونیا، ہن نذیر بن کے وکھانا۔ اللہ اکبر۔ قم فانذر، سونیا تینوں نذیر بنایا، ڈران والا ہوں، سونیا اٹھ نہ ڈرا لوکاں نوں میرے تو۔ اور میرے محبوب سونیا اتنے تے سارے لات منات ہوبل تے عزا نے نعرے مارن والے نے، میرا تے نام لین والا ہی اتنے کوئی نہیں۔ سونیا اٹھ، وَرَبَّكَ فَكَبِّرْ، وَرَبَّكَ فَكَبِّرْ، سونیا اٹھ کھلو تے میرے نعرے مار دے۔
اللہ اکبر. اے میرے پیغمبر سونے دی دوسری وحی ہے. اللہ ذوالجلال والاکرام تو میری دعا ہے اللہ ذوالجلال سانو وحی دا پابند رہ کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے. اسے وحی دا رنگ ساڈے تے چڑھیا ہوئے تے سانو موت بھی آ جائے. اور اللہ سیرت النبی تو سمجھ کے سمجھا کے سن کے سنا کے اللہ سانو یہ تے عمل پیرا ہون دی بھی توفیق نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. وَكُلُّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ. رَبِّ أَعُوذُ بِكَ مِنْ هَمَزَاتِ الشَّيَاطِينِ وَأَعُوذُ بِكَ رَبِّ أَنْ يَحْضُرُونِ. إِنَّ اللَّهَ يَأْمُرُ بِالْعَدْلِ وَالْإِحْسَانِ وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى وَيَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنكَرِ وَالْبَغْيِ يَعِظُكُمْ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ. اذْكُرُوا اللَّهَ يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى أعلى وأولى وأعز وأجل وأتم وأهم وأعظم وأكبر والله يعلم